أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله جل شانه وعم نواله في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بآواز بلند درود و سلام پڑھ لیجئے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی۔ قصہ مختصر۔ حمد و صلاۃ تو بعد انتہائی قابل صد احترام واجب الاحترام بزرگان دین و دوستان اسلام دعا فرماؤ جڑی آیا کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اللہ تعالیٰ ادی روشنی دے اندر مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ آپ تمام حضرات نوں سن کے سمجھ کے اس تے عمل کر کے دوسرے مسلمان بھائیاں تک پہنچان دی بھی توفیق اور سعادت نصیب فرمائے۔ احباب ذی وقار، وعدے دے مطابق عنوان تے سی حضرت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اولاد امجاد دا ذکر پاک، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں صاحبزادیاں دا ذکر پاک، لیکن مشاورت دے بعد طے اے ہویا کہ رمضان شریف دے حوالے نال آئندہ جمعۃ المبارک رمضان شریف دے حوالے نال گفتگو کیتی جائے، اور اے جڑا سورہ کوثر دی تفسیر والا عنوان ہے یہ پھر انشاءاللہ العزیز رمضان شریف تو بعد ماہ شوال دے اندر انہوں مکمل کر لواں گے۔ ہن چونکہ رمضان شریف دی آمد ہے، اور ویسے بھی رمضان شریف دے اندر جڑے ساڈے خطبات مشاورت تو بعد طے ہوئے وہ پوری تاریخ دے مطابق آ رہے ہیں۔ مثلا 3 رمضان نو جمعہ آ رہا ہے، سیدہ خاتون جنت رضی اللہ عنہا دا یوم ہے۔ اس تو بعد 10 نو جمعہ آ رہا ہے، 10 نو حضرت ام المومنین سیدہ خدیجہ رضی اللہ عنہ انہاں دا یوم وفات ہے۔ پھر اگے 17 نو جمعہ آ رہا ہے، 17 نو فتح مکہ غزوہ بدر حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ انہاں دا دن ہے۔ تو اس حوالے نال رمضان شریف دی فضیلت اور رمضان شریف دی اہمیت دے حوالے نال سانو رمضان شریف دے وچ بھی موقع میسر نہیں آئے گا، اس واسطے طے اے پایا کہ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اسی رمضان نو ویلکم کران گے، ماہ رمضان المبارک دا استقبال کران گے۔ سورہ کوثر دی بقیہ تفسیر اور بقیہ تفسیری نکات انشاءاللہ رمضان شریف دے بعد والے جمعہ وچ انشاءاللہ انہوں تکمیل تک لے کے جاواں گے۔ تو سامعین کو معذرت دے نال چونکہ اعلان ہویا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں صاحبزادیاں دے والے نال قدر حضرات، ماہ رمضان المبارک رمضان شریف نو اللہ تعالیٰ نے بڑا بابرکت بنایا ہے، بڑا عظمت والا بنایا ہے،
رمضان شریف دیاں بڑیاں برکتاں نے۔ شروع دے اندر رمضان شریف تو پہلے، رمضان شریف دے روزے فرض ہون تو پہلے حالات یہ سن، روزے صرف امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے نہیں فرض کیتے گئے، حضرت آدم علیہ السلام تو نظام چلتا آ رہا ہے، حضرت سیدنا آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام تو یہ نظام پاک چلتا آ رہا ہے۔ یہ صرف ساڈے واسطے نویں شے نہیں، نویں چیز ساڈے تے فرض نہیں کیتی گئی۔ ماہ رمضان المبارک تو پہلے حالات یہ سن کہ یہودی اور زمانہ جاہلیت دے مشرکین مکہ والے یہ روزہ رکھتے سن 10 محرم دا، 10 محرم دا روزہ، چونکہ یوم عاشور دا روزہ فرض سی یہودیاں تے، موسیٰ علیہ السلام دی امت تے، عیسائی بھی رکھتے رہے، تو سب تو پہلے اسلام وچ روزہ سی یوم عاشور دا 10 محرم الحرام دا۔ وہ دی وجہ یہ ہے کہ زمانہ جاہلیت دے اندر کفار مکہ بھی یہ روزہ رکھتے ہوندے سن 10 محرم دا، یوم عاشور دا، تے یہودی بھی رکھتے ہوندے سن۔ بخاری شریف کے اندر حدیث پاک موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، سرکار نو پتہ لگا نا یہودی رکھتے نے 10 محرم دا روزہ مدینہ شریف آن تو بعد، بھی اے یہودی عیسائی یہ بھی 10 دا روزہ رکھتے ہیں، تو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ذرا یہودیوں نو پوچھو نا یہ اس دن دا روزہ کیوں رکھتے ہیں؟ یہودیوں نے عرض کیتا جناب یہ دن ساڈے واسطے عید والا دن ہے 10 محرم دا، یہ دن ساڈے واسطے تعظیم والا دن ہے، خوشی والا دن ہے، اسی اس واسطے اس دن روزہ رکھنے ہیں۔ بھئی تسی اس دن عید کیوں کرتے ہو؟ یہ دن تواڈے واسطے تعظیم والا دن کیوں ہے؟ یہودیاں آکھیا جناب یہ او دن ہے جس دن حضرت موسیٰ علیہ السلام سانو دریا وچوں گزار کے پار کرا کے فرعونیوں کولوں بچا کے لے کے آئے سن، چونکہ یہ دن ساڈا یوم نجات ہے، فرعونیاں کولوں سانو نجات ملی، اسی اس دن سمندر پار کر کے فرعونیاں دے ظلم و ستم تو بچ کے اپنی جگہ آئے، اس واسطے اسی اس دن روزہ رکھیدا ہے، اس دن ساڈے واسطے عید والا دن ہے، تعظیم والا دن ہے۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے اور اس ویلے یہودیاں نے جدوں جس دن فرعونیاں تو نجات ملی سی اس دن نو حضرت موسیٰ علیہ السلام بھی روزہ رکھیا، انہوں دی قوم نے بھی روزہ رکھیا، یہودی کہنے لگے جناب اسی اس واسطے اس دن روزہ رکھنے ہیں۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا پھر موسیٰ علیہ السلام نال تواڈے نالوں بہتا تعلق تے میں مصطفیٰ دا ہے نا، موسیٰ علیہ السلام نال بہتا تعلق تواڈے نالوں تے میرا ہے نا، اس واسطے جے موسیٰ علیہ السلام نے اس دن اللہ دا شکر ادا کرن دی وجہ نال روزہ رکھیا سی تے میں مصطفیٰ بھی روزہ رکھاں گا۔ سرکار نے آپ بھی روزہ رکھنا شروع کیتا تے سرکار مدینہ نے امت اتے بھی یہ روزہ فرض کر دیتا، فرمایا تسی بھی ہر 10 محرم نو روزہ رکھنا ہے۔ یہ پہلے پہل دیاں گلاں نے، ابتدا دے اندر 10 محرم الحرام دا روزہ فرض سی امت مصطفیٰ تے، سب تو پہلے 10 محرم دا روزہ فرض کیتا گیا۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، سارے صحابہ کرام علیہ رضوان 10 محرم دا روزہ رکھ دے سن، بڑیاں برکتاں والا روزہ۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرا کلمہ پڑھنے والے ہو جیڑا بندہ بھی عاشور دا روزہ رکھے گا 10 محرم الحرام نو اللہ تعالیٰ دی رضا دی نیت کر کے روزہ رکھے گا، اللہ تعالیٰ او دے پچھلے پورے سال دے گناہاں نو معاف فرما دے گا، پورے 1 سال دے گناہ معاف ہوندے نے جناب۔ اے ثواب اج بھی ملدا ہے، فرضیت ختم کر دیتی گئی لیکن ثواب ادا اج بھی قائم ہے کہ جڑا بندہ اج بھی 10 محرم دا روزہ رکھے گا اللہ انہوں 1 سال دے گناہاں دی معافی عطا فرمائے گا، 1 سال دے گناہاں نو معاف کر دے گا۔ پھر نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ 10 محرم نو اللہ تعالیٰ دی رضا دی نیت کر کے اپنے اہل و عیال تے خرچہ کرے گا، اپنے گھر دا دسترخوان وسیع کر دے گا، اپنے گھر دے اندر طرح طرح دیاں نعمتاں لے کے آئے گا، 10 محرم والے دن اپنے گھر والیاں تے کھلا خرچہ کرے گا، فرمایا اللہ تعالیٰ اس دن روزے دی برکت دے نال تے اس دن دیاں عظمتاں دی وجہ تو اے خرچہ کرن والے دے رزق دے اندر برکت اور اضافہ فرمائے گا، برکتاں ملن گیاں کنوں جڑا 10 محرم نو روزہ رکھے گا اور 10 محرم نو اپنے اہل و عیال تے خرچہ زیادہ کرے گا، کھان پین والیاں شیواں زیادہ بنائے گا، دسترخوان گھر والیاں تے
وسیع کرے گا انہوں یہ برکتاں ملن گیاں، یہ ثواب ملے گا۔ گرامی قدر حضرات، صحابہ کرام علیہ رضوان روزہ رکھتے رہے، حتیٰ کہ کچھ اور روزے نبی پاک علیہ السلام والوں فرض کر دیتے گئے۔ وہ روزے کیڑے نے؟ ہر مہینے دی چند دی 13 تاریخ دا روزہ، 14 دا روزہ تے 15 دا روزہ۔ 13 14 15 اے 3 روزے ہر مہینے دے یہ بھی فرض کر دیتے گئے۔ عاشور تو بعد اے روزے فرض کیتے گئے 10 محرم تو بعد۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، حضرت جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے، فرمایا نبی کریم علیہ السلام نے مینوں وصیت کیتی سی، اے ابو ہریرہ ساری زندگی اے مہینے دے 3 روزے رکھنا نہ چھڈی تے ہمیشہ نماز چاشت ادا کردا رہی۔ سرکار مینوں فرما کے گئے سن، ابو ہریرہ ساری زندگی چاشت دی نماز بھی پڑھی تے اے 3 روزے بھی رکھی، کیڑے؟ مہینے دی 13 14 تے 15 تاریخ دے روزے، اے 3 روزے بھی رکھی۔ حضرت جریر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے، خود نبی کریم علیہ السلام نے انہاں روزیاں دیاں انہاں تاریخاں دا اعلان کیتا۔ فرمایا جڑا بندہ اے 3 روزے رکھے گا نا، اللہ انہوں ثواب پتہ کی عطا فرمائے گا۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، حضرت ابو ہریرہ فرماندے نے، حضرت عبداللہ بن عباس فرماندے نے، حضرت جریر فرماندے نے، حضرت جناب سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ ارشاد فرمان والے نے، مختلف صحابہ کرام نے اس حدیث پاک نو بیان کیتا۔ فرمایا اللہ دے پیارے رسول علیہ السلام نے ارشاد فرمایا، جیڑا بندہ ہر مہینے اے 3 روزے رکھے گا، اللہ تعالیٰ او دے نامہ اعمال دے اندر ساری زندگی روزے رکھن دا ثواب عطا فرمائے گا۔ کنے روزے جناب؟ 3 روزے، تے 3 روزیاں تے ثواب کنا ملے گا؟ ساری زندگی روزہ رکھن دا ثواب ملے گا۔ اچھا او کیویں بھئی؟ روزے رکھنے نے 3، انہاں 3 روزیاں دا ثواب، ساری زندگی دے روزیاں دا ثواب، ایک گل سمجھ نہیں آئی۔ نبی کریم علیہ السلام دے صحابی حضرت جناب سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ صحابی ابن صحابی، آپ فرماتے نے خود نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا ایس گل دی تصدیق اللہ تعالیٰ نے بھی اپنے قرآن کیتی ہے، اللہ تعالیٰ نے بھی میری ایس گل دی تصدیق اپنی کتاب وچ کیتی ہے۔ اے اللہ دے رسول او تصدیق کیڑی ہے؟ فرمایا رب فرماتا ہے، من جاء بالحسنۃ فلہ عشر امثالها ومن جاء بالسیئۃ فلا یجزا الا مثلها وهم لا یظلمون۔ اللہ فرماندا ہے جیڑا بندہ بھی ایک نیکی کرے گا میں انہوں اس نیکی ورگیاں 10 اپنے کولوں عطا فرماواں گا۔ اچھا ہن اے دا مطلب ایک نیکی دے بدلے کنیاں نیکیاں ملدیاں نے؟ 10۔ تے ایک روزے دے بدلے کنے روزیاں دا ثواب ملے گا؟ 10 دا۔ تے روزے کنے رکھنے نے؟ تے 3 دے بدلے 30 روزے، مہینہ نبڑ گیا۔ ہن اسی طرح اگلا مہینہ، اسی طرح اگلا مہینہ، اسی طرح اگلا مہینہ، لو ساری زندگی دا ثواب ہو گیا کہ نہیں ہو گیا؟ تائیں نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ بھی ہر مہینے دیاں اے 3 تاریخاں دے روزے رکھے گا، اللہ تعالیٰ او دے نامہ اعمال دے اندر ساری زندگی دے روزیاں دا ثواب لکھ دے گا۔ اے تاں واسطے فرمایا او دے واسطے اتنا ثواب ہے، اتنا اجر ہے۔ اچھا انہاں دنوں نوں کہا جاندا ہے ایام بید، با یا تے دواد، عربی دواد ہے، اردو زواد پڑھیا جاندا ہے، ایام بید۔ اچھا بید دا معنی ہے چٹیائی، سفیدی۔ انہاں نوں ایام بید کیوں کہا جاندا ہے؟ چٹے دن، چٹیائی والے دن، سفیدی والے دن۔ غنیۃ الطالبین وچ گل لکھی ہے، میں عرض کر دینا، حضرت آدم علیہ السلام جدوں زمین تے تشریف لے کے آئے نا تے زمین دی آب و ہوا اس طرح دی سی، کتھے جنت چ رہنا کتھے زمین تے رہنا۔ آپ دا نا رنگ ہو گیا کالا، اے جنوں کہندے نا سامنا رنگ، سامنا جہا رنگ ہو گیا اے زمین تے آن دی وجہ تو، کتھے جنت چ جناب عیشاں کر رہے سن،
باراں لٹ رہے سن، کتنے زمین تے آنا پیا، گرمی سردی سارے موسم ہر چیز برداشت کرنی پئی، اور رنگ ساملا ہو گیا۔ حضرت آدم علیہ السلام نے چند دی 13 تاریخ سی، آپ نے روزہ رکھ لیا اللہ تعالیٰ نو راضی کرن واسطے۔ حضرت آدم علیہ السلام جدو افطاری لگے کرن، حضرت آدم علیہ السلام دے جسم پاک دا ایک قصہ سفید ہو گیا۔ آپ نے اگلے دن اللہ تعالیٰ نو راضی کرن واسطے روزہ رکھیا، اگلے دن جسم دا دوسرا قصہ بھی سفید ہو گیا۔ آپ نے تیسرے دن بھی اللہ تعالیٰ نو راضی کرن واسطے روزہ رکھیا، حتیٰ کہ تیسرے دن دے روزے دی برکت دے نال اللہ تعالیٰ نے آپ دے جسم نو سارا ہی سفید فرما دیتا۔ انہوں جسم سفید ہو گیا نا، 13 14 15 تاریخ سی، اس واسطے انہاں دنوں دا نام پہ گیا ایام بید، چٹیائی والے دن، سفیدی والے دن۔ یہ غنیت الطالبین وچ یہ معرفت لکھی ہے، باقی حقیقت اللہ جانتا ہے۔ تو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اے 3 دنوں دے روزے رکھیا کرو، اینا ثواب ہے، 1 سال دے گناہ بھی معاف ہوندے نے، تے نال فرمایا ساری زندگی دے روزیاں دا ثواب بھی بندے دے نامہ اعمال وچ لکھیا جاندا ہے۔ تو ایام بید دے روزے یہ بھی فرض کر دیتے گئے۔ صحابہ کرام علیہم رضوان کے روزے رکھتے رہے۔ 10 شعبان 2 ہجری، ہجرت دے دوسرے سال شعبان دی 10 تاریخ نو اللہ نے ایک حکم نازل کیتا۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا ہے، میرے سامنے دوسرا سپارہ سورہ بقرہ آیت نمبر 183۔ اللہ تعالیٰ نے رمضان شریف دے روزے فرض کر دیتے تھے، ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا ایمان والےو تواڈے تے رمضان دے روزے فرض کر دیتے گئے، ما کتب علی الذین من قبلکم، جویں تواڈے تو پہلے لوکاں تے فرض کیتے گئے سن، اسی طرح تواڈے تے بھی رمضان شریف دے روزے فرض کر دیتے گئے نے، لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، تاکہ تسی اللہ کرنے والے بن جاؤ، خدا دا خوف تواڈے دل وچ آ جائے۔ نبی کریم علیہ السلام دے صحابہ کرام علیہم رضوان نو جدوں سرکار مدینہ نے قرآن دی آیت پڑھ کے سنائی، ہن 10 محرم دا روزہ ایدی فرضیت بھی منسوخ کر دیتی گئی، ایام بید ہر مہینے دے 3 روزیاں دی فرضیت بھی منسوخ کر دیتی گئی۔ روزیاں دا ثواب باقی رہ گیا، لیکن او جڑے روزے رکھنا فرض قرار دیتا گیا سی نا، او دی فرضیت ختم ہو گئی، فرضیت نو منسوخ کر دیتا گیا۔ ہن فرض ہو گئے جی رمضان شریف دے روزے، فرمایا اسی تواڈے تے رمضان دے روزے فرض کیتے ہیں، عاشوراء دے روزے دی فرضیت ختم، ایام بید دے روزیاں دی فرضیت منسوخ کر دیتی گئی۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اے پیارے محبوب اپنے غلاماں نو، اپنے کلمہ پڑھن والیاں نو آکھو اسی تواڈے تے رمضان دے روزے فرض کر دیتے نے۔ اگے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ایام معدودات، فرمایا اے چند گنتی دے دن نے جنہاں دے روزے تواڈے تے فرض کیتے گئے۔ فرمایا فمن کان منکم مریضا، تے اللہ تعالیٰ تانوں سہولت دے رہا تواڈے وچوں جیڑا مریض ہوئے، او علی سفر، یا کسے سفر دے اندر ہوئے، دور دی مسافت ہوئے، فرمایا فعدۃ من ایام اخر، اور رمضان شریف دے روزے چھڈ سکدا ہے، انہاں دناں دے بدلے قضا روزے اور دناں وچ رکھ سکدا ہے۔ فرمایا وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، فرمایا پھر جیڑا تواڈے وچوں روزے نہ رکھنا چاہے، روزے رکھن دی طاقت نہ رکھدا ہووے، اونوں چاہیدا ایک مسکین دا کھانا فدیہ دے دے، ایک مسکین دا کھانا بطور صدقہ پیش کر دے۔ فرمایا فمن تطوع خیرا فہو خیر اللہ، کہ صدقے دی مقدار اس تو زیادہ کرو تے تواڈے واسطے ہی بہتر ہے، تواڈی نیکی دے اندر اضافہ ہوئے گا۔ فرمایا رہ گی گل رمضان دے روزیاں دی برکت دی، وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ، جے رمضان دے روزے رکھو تے تواڈے واسطے بہتر ہے، جے روزے ہی رکھ لو تے تواڈے واسطے چنگا ہے۔ فرمایا اِن كُنتُم تَعْلَمُونَ، اگر تسی جانو، اگر تسی جان دے ہو نا
رمضان دیاں برکتاں نو، رمضان دیاں فضیلتاں نو، تے فرمایا پھر فدیہ دین نالوں پھر تسی تواڈے واسطے روزہ رکھنا ہی بہتر ہے، روزے دے فائدے زیادہ نے۔ وَأَن تَصُومُوا، اگر تسی روزہ رکھو، خیر لکم، یہ تواڈے واسطے بہتر ہے۔ یعنی ایس آیت دے اندر جدوں رمضان شریف دے روزے نویں نویں فرض کیتے گئے، اللہ نے ایک سہولت دیتی، چاہو تے روزہ رکھ لو، جے روزہ نہیں رکھنا، ہٹے کٹے ہو، تندرست ہو، سفر وچ بھی نہیں ہو، مریض بھی نہیں ہو، تے تاں بھی روزہ نہیں رکھنا تے فدیہ دے دیو تے تسی روزے تو بچ جاؤ گے۔ تے پھر فرمایا وان تصوموا خیر لکم، تے جے فدیہ دین دی بجائے ہٹے کٹے ہو، چنگے بھلے تندرست ہو، جے روزہ ہی رکھ لو تے تواڈے واسطے بہتر ہے۔ یعنی شروع وچ نرمی دتی گئی، چاہو تے روزہ رکھ لو، چاہو تے روزے دی جگہ فدیہ ادا کر دیو، اے نرمی دتی گئی امت مصطفیٰ نوں شروع دے اندر۔ نظام چلتا رہا، اے نرمی سی کہ چاہو تے رکھ لو، چاہو تے فدیہ دے دیو، لیکن یہ نال کچھ معاملات دیاں سختیاں بھی سن۔ سختی کی سی؟ سختی جناب یہ سی، شام نو جن نے روزہ کر لیا نا، افطاری کر لئی، افطاری کرن تو بعد ہن جے بندہ سو گیا، او دی لگ گئی اکھ، جاگن تو بعد او دے تے کھانا پینا حرام، اگلے دن افطاری ٹائم ہی کھائے پیے گا، اس تو پہلے نہیں کھا پی سکتا۔ یعنی اج افطاری کیتی ہے، افطاری کر کے گیا سون تو بعد وہ تے کھانا حرام پینا حرام، پھر اگلے دن جا کے افطاری ٹائم ہی کچھ لبے گا، ورنہ نہیں کھا پی سکتا۔ اسی طرح اپنی بیوی نال مجامت کرنا حرام، اس طرح دیاں پابندیاں لگ گئیاں، سختی ہو گئی۔ نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے، حضرت قیس انصاری رضی اللہ تعالیٰ، انصاری صحابی نے، حضرت قیس انصاری رضی اللہ تعالیٰ عنہ سارا دن باغ دے اندر باغبانی کرتے سن۔ ایک دن رمضان شریف دا مہینہ آیا، آپ نے روزہ رکھیا، سارا دن مشقت کرتے رہے، سارا دن محنت مزدوری کرتے رہے، افطاری ٹائم اپنے گھر آئے، جدوں تھکے ٹٹے گھر آئے، افطاری دا ٹائم ہویا، آپ نے آ کے اپنی زوجہ محترمہ نو فرمایا پلیے کوئی شے کھان پین واسطے لے کے آ۔ آپ کی زوجہ محترمہ نے عرض کیتا حضور گھر دے اندر تے کھان پین والی شے کوئی نہیں، میں جانی اپنے رشتے داراں ول، اتھوں کوئی شے تواڈے کھان پین واسطے لے کے آونی آ۔ وہ چلیاں گئیاں اپنے کسی رشتے دار ول، اپنی کسی عزیزہ ول، کہ میں اپنے خامد واسطے کوئی شے کھان واسطے لے کے آواں۔ حضرت قیس سارا دن دیہڑی لائی ہوئے، بندے نے مزدوری کیتی ہوئے، روزہ بھی رکھیا ہوئے، تے تھکاوٹ تے ہوندی ہے نا، آپ تھکے اتنے سن، افطاری کیتی وہ پانی نال، تے آپ دی اکھ لگ گئی، حضرت قیس دی اکھ لگ گئی، ادھروں بیوی کھانا لے کے آئی، جدوں آ کے ویکھیا خاوند تے سو گیا، او ہو اے کی ہن تے روٹی کھا ہی نہیں سکدے، سارا دن محنت بھی کیتی، مزدوری بھی کیتی، تھکاوٹ بھی ہے، کل پھر دیہڑی لاؤنی ہے، کیونکہ جے دیہڑی تے نہ گئے تے کم خراب ہے، کھان پین نو کچھ نہیں لبنا، تے اے جناب بنے گا کہ کل افطاری ٹائم جا کے کھان پین گے۔ حضرت قیس رضی اللہ تعالیٰ عنہ نے ساری رات آرام کیتا، ہن سحری ٹائم کیڑا اٹھنا سی کھانا کھان واسطے، کیونکہ سحری والا تے کھاتے نہیں سی نا، کہ رات نو کھادا ہے بس ٹھیک ہے، سو گئے، پھر اس تو بعد نہیں کھانا پینا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک پیارے صحابی حضرت جناب سیدنا قیس انصاری رضی اللہ تعالیٰ عنہ اگلے دن اٹھ کے محنت مزدوری تے چلے گئے، پھر باغبانی کر دے رہے، ادھروں سورج بھی سر تے آیا، گرمی دی شدت پیاس میں تنگ کیتا، ادھر بھوک بھی ستاندی ہے پئی، محنت مزدوری کر رہے ہیں، ایسے دوران آپ بے ہوش ہو گئے، برداشت نہ ہویا جناب، حضرت قیس بے ہوش ہو گئے۔ جدو حضرت قیس بے ہوش ہوئے نا، بیوی نو پتہ لگا، بیوی تے روندی روندی آ گئی سرکار دی بارگاہ، حضور میرے خامن تے بے ہوش ہو گئے نے۔ فرمایا کیوں؟ سارا معاملہ عرض کیتا، زوجہ محترمہ نے ساری گل بات نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا میرے خامد نے انج کر کے کل افطاری کیتی، فوراً سو گئے، کھانا نہیں کھا سکے، اج اٹھ کے سارا دن محنت مزدوری کر دے رہے۔ ادھر نبی کریم علیہ الصلوۃ والسلام دی پیاری صحابیہ سرکار دی بارگاہ دے اندر اپنا معاملہ عرض کر رہی ہے، ادھر اللہ تعالیٰ دی قدرت ویکھ کے مسکرا رہی ہے، اللہ تعالیٰ دی رحمت نو پیار آیا، اللہ تعالیٰ نے فٹ قرآن دیاں آیتاں نازل کر دیتیاں، فرمایا وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ ثُمَّ أَتِمُّوا
الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون. فرمایا اے میرے محبوب دے صحابہ کلو وشربو، ساری رات کھا پی لیا کرو. کلو وشربو، کھایا کرو پیا کرو، تواڈے واسطے چھٹی ہے، ساری رات کھا پی لیا کرو. حتی ہاں اینے وقت تک کھانا پینا ہے یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود، کہ جدوں تسی ویکھو نا اے کالی ڈوری وچوں، رات دے کالے ڈورے وچوں سفید ڈورا جڑا نا وہ نکل رہا ہے، یعنی پو پھٹ رہی ہے. فرمایا پھر کھانا پینا بند کر دو بس. حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود، جدوں چٹیائی سیاہی وچوں نکلنی شروع ہو جائے نا، پو پھٹنی شروع ہو جائے، فرما بس اینی دیر تک کھانا ہے. من الفجر، اے فجر تو پہلے پہلے، فجر تو پہلے پہلے تسی کھانا ہے. ثم اتم الصیام الی اللیل، پھر اپنے روزیاں نو رات آن تک پورا کرنا ہے، رات آن تک پورا کرنا ہے. بس اے پابندیاں جڑیاں سی نا کھان پین والیاں یہ ختم کر دیتیاں گئیاں، اور سہولت مل گئی. اچھا اس دے نال ایک سختی اور بھی سی کہ شادی شدہ بندے جڑے نے اپنی زوجہ محترمہ دے کول نہیں جا سکتے، شرعی حقوق پورے نہیں کر سکتے. تے کچھ صحابہ کرام علیہم رضوان ایسے نے جنہاں کولوں یہ خطاب ہی سرزد ہو گئی، انہاں کولوں یہ فیل ہو گیا. نبی پاک علیہ السلام دی بارگاہ چاہے روندے روندے آقا اسی تے خلاف ورزی کر بیٹھے ہیں. اللہ تعالیٰ دی قدرت نے پھر ویکھ کے مسکرایا، رب دیاں رحمتاں نوں ترس آ گیا. اللہ تعالیٰ نے فٹ قرآن دی آیت نازل کر دیتی، اللہ تعالیٰ نے حکم چینج کر دیتا. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم، فرمایا اللہ تعالیٰ نے رمضان شریف دیاں راتاں وچ تواڈے واسطے اپنی حقوق زوجیت پورا کرن نوں حلال کر دیتا ہے. فرمایا اللہ تانوں اجازت دیندا ہے ہن لباس لکم وانتم لباس لہن، فرمایا اللہ نے تانوں انہاں واسطے سکون بنایا ہے، انہاں نوں تواڈے واسطے سکون بنایا ہے. علم اللہ انکم کنتم تختانون انفسکم، فرمایا اللہ بہتر جاندا ہے تسی اندر ہی اندر بڑی خیانت کرتے رہے ہو، تہاڈا دل بڑا کرتا رہے اس حکم دی نافرمانی کر جائیے. فرمایا فتاب علیکم وعفا عنکم، اے میرے محبوب دے صحابہ پریشان نہ ہویا جے، اللہ نے تہاڈی توبہ بھی قبول کر لئی ہے تے جو تہاڈے کولوں غلطیاں ہوئیاں او غلطیاں بھی اللہ نے معاف کر دتیاں نے. فتاب علیکم وعفا عنکم، اللہ نے معاف کر دیتا ہے. تے جدو اللہ نے معاف کر دیتا ہے ہن صحابہ دی کسی غلطی نو پھڑ کے کوئی بندہ چرچا کر سکدا، کوئی شور مچا سکدا نہیں. کیوں؟ کیونکہ غلطی گناہ کدا ہوندا ہے؟ اللہ دا. نافرمانی تے اللہ دی ہے نا، تے جدی نافرمانی ہوئی ہے وہ کہہ رہا وعفا عنکم میں معاف کیتا ہے، تے تسی تے میں کون ہونے غلطیاں پھڑن والے، گناہ پھڑن والے نہیں. اللہ فرماندا ہے فتاب علیکم وعفا عنکم، اسی تواڈے واسطے تواڈی توبہ بھی قبول کیتی اور حبیب پیارے اسی تیرے غلاماں دیاں غلطیاں بھی معاف کر دیتیاں نے، اسی درگزر کیتا ہونا. لو جناب اے نرمیاں ہوندیاں گئیاں، انہاں نرمیاں دے آن نال ایک نرمی اٹھا بھی لئی گئی. وہ کیڑی؟ حکم سی نا ہٹا کٹا ہوئے بندہ، مریض بھی نہ ہوئے مسافر بھی نہ ہوئے، تے وہ بندہ چاہے تے روزہ رکھ لوے چاہے تے روزے دے بدلے فدیہ دے لو. اے نرمی اٹھا لی گئی، اے منسوخ کر دیتا گیا حکم. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، اے اگلی آیت کریمہ سورہ بقرہ آیت نمبر 185، فرمایا فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْ، جیڑا تواڈے وچوں مقامی ہوئے، مسافر نہیں ہوئے، مقامی تے ہوئے بھی ہٹا کٹا. فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ، اے رمضان شریف دا مہینہ آ جائے، فَلْيَصُمْ ہو، پھر انہوں روزہ ہی رکھنا پائے گا، فدیہ نہیں دیتیاں گل بنے گی، فدیہ دیتیاں گل نہیں بنے گی، فدیہ نال گل نہیں بننی. جیڑا ہٹا کٹا ہوئے، مسافر بھی نہ ہوئے، مریض بھی نہ ہوئے، فرمایا پھر او دے واسطے ہن فدیہ والی گل منسوخ کر دیتی. فَلْيَصُمْ ہو، انہوں روزہ ہی رکھنا پائے گا، رمضان دا روزہ رکھے گا تے تاں گل بنے گی، فدیہ دین نال گل نہیں بننی. لیکن اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، اگے ارشاد فرمایا اگلے حصے دے اندر، فرمایا وَمَنْ كَانَ
مريضا أو على سفر فعدة من أيام أخر. فرمایا جیڑا مریض ہوئے یا مسافر ہوئے او جویں پیچھے فرمایا سی فرمایا اونوں چاہیے رمضان دا روزہ اگر نہیں رکھنا چاہتا نہ رکھے اس روزے دے بدلے رمضان تو علاوہ کسی اور موسم دے اندر روزہ رکھ لوے. فرمایا یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر کیونکہ اللہ تعالیٰ تواڈے واسطے آسانی چاہتا ہے اللہ تعالیٰ تانوں تنگ نہیں کرنا چاہتا اللہ تعالیٰ تانوں مشکل وچ نہیں پانا چاہتا. فرمایا والی تکمل العدہ فرمایا اے چند دناں دی گنتی پوری کرو والی تکبر اللہ جدو اے دن مک جن پھر اللہ دیاں تکبیراں کہو پھر تکبیراں کہہ کے اللہ دا ذکر بلند کرو علی ما غداکم ولعلکم تشکرون تاکہ تسی شکر کرن والے بندے بن جاؤ شکر گزار بن جاؤ. اے نرمی منسوخ کر دیتی گئی لیکن یہ نال ہی حکم ہی باقی رہا جڑا بندہ بہت زیادہ ضعیف ہو چکی ہے بیمار نہیں مسافر بھی نہیں لیکن چونکہ بہت زیادہ بڑھا ہو چکے ہے ضعیف ہو چکے ہے بھوک برداشت نہیں کر سکتا پیاس برداشت نہیں کر سکتا او دے واسطے پھر یہ حکم باقی ہے کہ او پھر فدیہ دے گا او فدیہ دے گا تو او دا فدیہ قبول کیتا جائے گا وگرنہ ہٹے کٹے آدمی دا فدیہ قبول نہیں کیتا جائے گا انہوں روزہ ہی رکھنا پائے گا بشرطے کہ مریض نہ ہوئے اور مسافر نہ ہو انہوں روزہ رکھنا ہی پائے گا تو روزہ فرض ہے. گرامی قدر حضرات اس طریقے نال تدریجن اے رمضان شریف دے روزے یہ ساڑھے تے فرض کیتے گئے اور اس طریقے نال اے ساریاں آسانیاں سانوں دتیاں گئیاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جیڑا بندہ اللہ تعالیٰ دی رضا واسطے روزہ رکھدا ہے نا پھر اللہ تعالیٰ دے تے بڑیاں مہربانیاں کردا ہے. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا روزے دار نو اللہ تعالیٰ بڑا ثواب عطا فرمائے گا بلکہ سرکار فرماندے نے مینوں اللہ نے ارشاد فرمایا یعنی یہ حدیث قدسی ہے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اللہ ارشاد فرماتا ہے کل عمل ابن آدم لہو فرمایا آدم علیہ السلام دے پتراں دا ہر عمل او دے واسطے ہے الا الصوم فانه لی سوائے روزے دے کیونکہ روزہ میرے واسطے ہے. فرمایا روزے دی جزا کی ہے حدیث پاک دے اندر آندا ہے سرکار فرماندے نے اللہ ارشاد فرماندا ہے فرمایا انا اجزی بگی روزے دار نو قیامت والے دن میں خصوصی جزا عطا فرماواں گا روزے دار نو میں قیامت والے دن خصوصی ثواب عطا کراں گا تے جے عجزی بھی کی ہوے پھر مطلب یہ بنے گا میں جزا دیاں گا تے جے اس لفظ نو اس طرح پڑھیا جائے کہ اللہ فرماندا ہے انا اجزا بھی پھر مطلب یہ بنے گا جے نمازاں پڑھو گے تانوں جنت مل جائے گی جے حج کرو گے تانوں جنت مل جائے گی جے زکات دیو گے تانوں جنت لبے گی جے جہاد کرو گے تانوں جنت لبے گی لیکن جے روزہ رکھو گے آنا اجزا بھی تے بدلے وچ اللہ تعالیٰ فرماندا میں تانوں اپنی ذات عطا فرماواں گا آنا اجزا بھی روزے کی جزا میں ہوں روزے کا اجر میں ہوں روزے کا بدلہ میں ہوں آنا اجزی بھی ہی ہوئے تیرا مطلب ہے میں خصوصی اجر دیاں گا تے آنا اجزا بھی ہی ہوئے چونکہ لفظ ہوئی نے عراب مختلف نے تے پھر مطلب یہ ہوئے گا روزے دی جزا بھی میں ہی ہاں میں ہی روزے دا اجر ہاں میں ہی روزے دا ثواب ہاں. گرامی قدر حضرات نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا صحیح حدیث پاک کے اندر یہ لفظ موجود نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا روزہ رکھو تندرست ہو جاؤ گے صحت مند ہو جاؤ گے. ڈاکٹر دے کہن نال بندہ اول فلول چیزاں کھان لگ پیندا ہے اے دوائی کھا لو جی صحیح ہو جاؤ گے اے شے کھا لو جی صحیح ہو جاؤ گے اے کھا لو جی ٹھیک ہو جاؤ گے کوڑی بھی ہوے مزاج دے مطابق نہ بھی ہوے حکیم نے لکھ کے دتی ہوے نا بندہ کھاندا ہے تے نبی پاک علیہ السلام تو زیادہ حکمتاں جانن والا کون ہے سرکار تے جسمانی حکمتاں بھی جانتے نے روحانی حکمتاں بھی جانتے نے اس واسطے سرکار فرماندے نے روزہ رکھو تندرست ہو جاؤ گے صحت مند ہو جاؤ گے.
لو میرے بزرگوں دوستو توجہ کرنے، اس رمضان شریف دی بہت بڑی فضیلت اللہ تعالیٰ نے قرآن نے بھی بیان کی تھی۔ فرمایا رمضان شریف ایڈیاں برکتاں والا عظمتاں والا مہینہ ہے۔ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی اے رمضان شریف اوے شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے رمضان او مہینہ ہے جدے وچ اللہ نے قرآن نازل فرمایا ہے، جدے وچ اللہ نے قرآن نازل کیتا ہے۔ قرآن کی ہے ہدن للناس، لوکاں واسطے ہدایت ہے، وبینات من الہدی والفرقان، اے فرق کرن والی کتاب ہے، اے حق اور باطل دے درمیان تمیز کر دین والی کتاب ہے۔ بخاری شریف کے اندر موجود ہے جدوں بھی رمضان شریف دا مہینہ آنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سخاوت بہت ہی کر دینی۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم اگے پیچھے بھی بڑے سخی سن، بڑی سخاوت کرن والے سن، پر حضرت انس بن مالک فرماندے نے جدوں رمضان شریف دا مہینہ آنا سرکار مدینہ نے اپنی سخاوت دے اندر اضافہ کر دینا۔ سرکار مدینہ کو پوچھا گیا حضور اس مہینے سخاوت دی وجہ کی ہے؟ سرکار فرماندے ہوندے سن اے میرے پیارے صحابہ، اے رمضان دا مہینہ او مہینہ ہے جدی ہر رات جبریل آ کے میرے نال ملاقات کر دے نے۔ اللہ یا رسول یا رسول یا ہر رات جبریل آ کے ملاقات کرتے ہوندے سن نبی پاک علیہ السلام نال۔ تو سرکار جبریل دے آن دی خوشی چ نا سرکار اے سخاوت کرتے سن، بہت زیادہ سخاوت کرتے سن۔ تے نبی پاک علیہ السلام ارشاد فرماندے نے جبریل رات نو آندے کادے واسطے سن؟ ہر رات کیوں آندے سن؟ حضور فرماندے نے اس واسطے کہ ایک وری جبریل مینوں قرآن سناوندے ہوندے سن تے ایک وری میں جبریل نو قرآن سناوندا ہوندا سی۔ میں تے جبریل اس رمضان شریف دے مہینے وچ ہر رات نو قرآن دا دور کردے سن، ایک دوجے نو اسی سناندے ہوندے سن۔ تو قرآن رمضان والا مہینہ ہے، قرآن شریف والا بھی مہینہ ہے، اس واسطے سارے اے بھی عہد کر لو سرکار دی اے سنت تے بھی عمل کران گے انشاءاللہ۔ رمضان شریف وچ ایک قرآن پاک تے انشاءاللہ ضرور مکمل ہوئے گا۔ اے روزانہ دا بھی سپارہ پڑھنا شروع کرو نا، کٹھا نہیں، 2 رکوع سویرے پڑھ لے، 2 رکوع پھر اٹھ کے پڑھ لے، 2 رکوع پھر پڑھ لے، 2 رکوع پھر، تے ایک دیہڑی وچ ایک سپارہ مکمل ہو سکتا ہے، ٹھیک ہے نا؟ اس واسطے اے سنت بھی عمل کرنا ہے انشاءاللہ۔ تسی تے میں نیت کر لینے ہیں اللہ تعالیٰ سانو توفیق عطا فرمائے، اسی ایس رمضان شریف وچ انشاءاللہ ایک قرآن پاک ضرور پڑھنا ہے، ایک قرآن پاک ضرور مکمل کرنا ہے۔ اے قرآن نورانی شیشہ، اے قرآن نورانی شیشہ، تے حق دی راہ دکھلاوے، جیڑا بھی اس تے عمل کماوے، جیڑا بھی اس تے عمل کماوے، یارو سدائی جنت جا اوے۔ گرامی قدر حضرات، رمضان شریف دی ہونج بھی بڑیاں برکتاں ہیں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما انہاں دی حدیث پاک ہے، فرماندے نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا عملاں دیاں ٹوٹل 7 قسماں نے۔ کنیاں؟ 7۔ اعمال کی 7 قسمیں ہیں، عمل 7 قسم دے ہوندے نے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا 2 قسم دے عمل اس طرح دے ہوندے نے، او کیتے ہیں یا جنت واجب ہوندی ہے یا جہنم واجب ہوندی ہے۔ 2 قسم ایسیاں نے بندہ وہ کردا ہے نا، یا جنت واجب ہو جاندی ہے تے یا جہنم واجب ہو جاندی ہے۔ اگے فرمایا 2 قسم ایسیاں نے، وہ بندہ جنہ کو کردا ہے نا انہوں اونا کی بدلہ ملدا ہے،
جنہ کو کرتا ہے انہاں کی بدلہ ملتا ہے. کنیاں قسمیں ہو گئی؟ 4. فرما پنجویں قسم ایسی ہے بندہ ایک عمل کرتا ہے نا تے اللہ وہ بدلے 10 گنا عطا کرتا ہے. یہ پنجویں قسم ہے. اگے فرمایا 6ویں قسم ہوئے بندہ ایک عمل کرتا ہے اللہ او دا بدلہ 700 گنا کر کے عطا فرماندا ہے. 700 گنا. تے فرمایا ایک 7واں عمل ایسا ہے جدا ثواب ہے ہی کوئی نہیں، جدے ثواب دا حساب ہی کوئی نہیں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما کولوں کسی نے پوچھا حضور اگے بھی ارشاد فرماؤ. نبی کریم علیہ السلام نے ایدی تشریح کی فرمائی. حضرت عبداللہ بن عمر فرماندے نے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا پہلے 2 قسماں دے عمل جنہ دے کیتیاں یا جنت واجب ہوندی ہے یا جہنم واجب ہوندی ہے. انہاں وچوں پہلا عمل ایسا جیڑا بندہ ایماندار ہوئے، اللہ تعالیٰ نو وحدہ لا شریک منن والا ہوئے، ساری زندگی انہیں شرک نہ کیتا ہوئے، اللہ تعالیٰ او دیتے جنت واجب کر دیندہ ہے. فرمایا دوسرا او بے ایمان جن نے ساری زندگی اللہ دے شریک بنائے ہون، اللہ تعالیٰ او دیتے جہنم واجب کر دیندہ ہے. فرمایا تیسری قسم دا عمل ہوئے جدا بدلہ بھی انہیں ہی عطا کیتا جاندہ ہے. فرمایا کوئی بندہ گناہ کر دے انہوں بدلہ بھی گناہ جنہیں ہی عطا کیتا جاندہ ہے، دگنا چگنا نہیں عطا ہوندہ. فرمایا تیسرے نمبر والا او عمل ہے بندہ عمل کردہ تے نہیں گجے نیت ہی کردہ ہے، اللہ تعالیٰ نیت جنہ ثواب عطا فرما دیندہ ہے. فرمایا اے 4 قسمہ ہو گئیاں. اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا 5ویں قسم ہے کوئی بندہ بھی نیک عمل کرے گا اللہ تعالیٰ انہوں ایک نیکی دا بدلہ 10 گنا عطا فرمائے گا. اسی نمازاں 5 پڑھنے ہیں پر ساڈے نامہ اعمال وچ 50 نمازاں دا ثواب لکھیا جاندا ہے. فرمایا 6ویں قسم دا عمل ہے اللہ تعالیٰ دی راہ وچ خرچہ کرنا. جیڑا بندہ رب دی راہ وچ خرچہ کرے گا اللہ انہوں 700 گنا کر کے عطا فرمائے گا. فرمایا رہ گیا 7واں عمل وصیام للہ. او بندہ جیڑا اللہ واسطے روزہ رکھدا ہے فرمایا لا یعلم ثواب عاملہ الا اللہ. فرمایا روزہ رکھن والے دا ثواب اللہ تعالیٰ تو علاوہ جاندا ہی کوئی نہیں. اللہ یا رسول فرمایا وصیام للہ. 7واں بندہ ہوئے جڑا اللہ واسطے روزہ رکھے. لا یعلم ثواب عاملہ الا اللہ. اے روزہ رکھن والے دے ثواب نو اللہ تو علاوہ کوئی اور جاندا ایویں تے نہیں. اللہ فرماندا انا اجزا بہی، اے روزے دی جزا میں ہاں، اے روزے دا ثواب میں ہاں. تے رحمتاں والا مہینہ آن والا اسی تے لٹنا ہے. رحمت دا دریا لاگی رحمت دا دریا لاگی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا تے فضل تیرے دی آس کریمہ سانو اور امید نہ کوئی. صدقہ پاک نبی دا بخشی، صدقہ پاک نبی دا بخشی. ساتھوں خطا جو ہوئی عدل کرے تے یارو تھر تھر کمبے، عدل کرے تے
تھر تھر کمبے اچیاں شاناں والے فضل کرے تے بخشے جاویں میرے جے منہ کالے۔ گرامی قدر حضرات، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جدو رمضان شریف کا مہینہ ہوتا ہے نا، اللہ آسمانہ دے بوئے کھول دینا ہے، رحمتاں دے بوئے کھول دینا ہے، جنتاں دے بوئے کھول دینا ہے، جہنم دے سارے دروازے بند کر دیتے جاندے ہیں، شیطان جکڑ دیتے جاندے ہیں۔ نبی پاک علیہ السلام دی ایک حدیث پاک ہے، سرکار فرماندے نے، اللہ فرماندا ہے جدو رمضان شریف آندا ہے نا، میں جنت نو آرڈر کرنا نہیں، جنت اے ذرا اپنا رنگ روپ صاف کر لے، ذرا اے سونی ہو جا، ان قریب میرے بندے اے ثواب پا لین گے تے تیرے وال آؤن گے، اے ذرا سمر جا، سونی ہو جا۔ رمضان شریف دے مہینے دیاں برکتاں نے اللہ تعالیٰ بڑیاں رحمتاں فرماندا ہے۔ خود نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، سرکار فرماندے نے جنت دا ایک بو ہے جہدا نام ہے باب الریان، اے جتوں روزے دار داخل ہون گے، تے ریان دا مطلب ہے پیاس بجھان والا، اے سینے ٹھنڈ پا دین والا، ریان او دا نام ہے، ایدہ ریان دا مطلب ہے، فرمایا جنت دا ایک بو ہے باب الریان، اتھوں صرف روزے دار داخل ہون گے، تو جدوں روزے دار داخل ہو جان گے نا، وہ دروازہ بند کر دیتا جائے گا، انہوں تالا لا دیتا جائے گا، کسی ہور نو اس روزے والے دروازے وچوں داخل ہون دی توفیق نہیں ملے گی، یہ سعادت صرف انہوں ملے گی جڑا روزہ رکھن والا ہوئے گا۔ رمضان دیاں بڑیاں برکتاں نے، خود نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، سرکار فرماندے نے اللہ تعالیٰ نے میرے صدقے میری امت تے رحمتاں کیتیاں، میری امت نو 5 چیزاں ایسیاں دتیاں نے جیڑیاں میری امت تو پہلے کسی امت نو عطا نہیں ہوئیاں۔ سرکار فرماندے نے میرا کوئی بھی امتی جدو اللہ تعالیٰ نو راضی کرن دی نیت نال روزہ رکھدا ہے، پھر روزہ رکھن دی وجہ تو او دے منہ وچوں جیڑی بدبو ہوندی ہے، او دے منہ وچوں جیڑی سمیل آوندی ہے، سرکار فرماندے نے اللہ تعالیٰ دے نزدیک اور روزے دار دے منہ والی بو ہر قسم دی کستوری، ہر قسم دی خوشبو نالوں بھی زیادہ پیاری ہے۔ اللہ نو مشک اتنا پسند نہیں، خوشبو اتنی پسند نہیں جنی روزہ دار دے منہ دی بو پسند ہے، تے روزہ دار بھی ہو جڑا سرکار دا کلمہ پڑھن والا ہوئے۔ اوے نا سرکار دے صدقے اللہ نے ساڑھے تے کنے کرم فرمائے نے، فرمایا ہوئے محبوب دا امتی، محبوب دا غلام، پھر او دے منہ دی بدبو روزے دی وجہ تو یہ میرے نزدیک مشک و عنبر کستوری نالوں بھی زیادہ فضیلت والی ہے۔ اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا دوجی شے جڑی میری امت نو ملی کسے اور امت نو عطا نہیں ہوئی، فرمایا جدوں بھی رمضان شریف دا مہینہ آندا ہے میں مصطفیٰ اعلان کر رہا اللہ تعالیٰ اس رمضان دے مہینے دے اندر سارے شیطاناں نو جکڑ لیندا ہے تاکہ امت مسلمہ نو گمراہ نہ کرن۔ انہاں دی جڑی طاقت ہے نا، فرماؤ کنٹرول وچ آ جاندی ہے، اللہ شیطاناں نو جکڑ لیندا ہے۔ ایک روایت وچ اللہ فرماندا ہے انہاں نو سمندراں وچ چھڈ آؤ اور دور جنگلاں وچ چھڈ آؤ، اے میرے مصطفیٰ دی امت نو تنگ نہ کرن، اے ستان نہ گمراہ نہ کرن۔ فرمایا اے او شے جڑی میری امت نو ملی ہے، میری امت تو پہلے اللہ نے کسی اور امت نو عطا نہیں فرمائی۔ اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا تیسری شے اے ہے اللہ تعالیٰ دے فضل دے نال جیڑا بندہ اللہ تعالیٰ نو راضی کرن واسطے روزہ رکھدا ہے، فرمایا اللہ تعالیٰ دے سارے فرشتے او دے واسطے پورا رمضان بخشش دیاں دعاواں منگدے رہندے نے، یا اللہ اے فلاں بن فلاں دی بخشش فرما دے، یا اللہ اے فلانے نو بھی بخش دے، فلانے نو بھی بخش دے۔ فرمایا نہ صرف اللہ دے فرشتے برکیاں بھی دریا دے اندر مچھلیاں نے، جنیاں بھی سمندر دے اندر مچھلیاں نے، اے پانی دے اندر جتنیاں بھی مچھلیاں نے ساریاں مچھلیاں روزہ رکھن والیاں دی بخشش دی دعا کردیاں رہندیاں نے۔ فرمایا اے فضیلت بھی اللہ نے میری امت نو عطا فرمائی ہے، میری امت تو علاوہ کسی اور نو عطا نہیں کی تھی۔ چوتھی شے فرمایا اس رمضان شریف دے اندر اللہ تعالیٰ جنت نو سواردا رہندا ہے اور جنت نو فرماندا ہے نہیں جنت تیار ہو جا، اے روزہ دار تیرے وال آ رہے ہیں۔
تے پنجویں شہر سرکار فرماندے نے جدوں رمضان دی آخری افطاری ہوندی ہے نا، آخری افطاری تے اللہ تعالیٰ اے روزہ رکھن والے دے پچھلے جنے گناہ ہو چکے اللہ سارے ہی معاف کر دیندا ہے۔ اے انج ہو جاندہ ہے جویں بندہ نہاتا دھوتا ہے، جویں کپڑا دھل کے داغا تو پاک صاف ہو جاندہ ہے نا، فرمایا اے پھر جڑا آخری افطاری کردا ہے نا اللہ تعالیٰ او دے آخری روزے دی برکت نال او دے پچھلے سارے گناہاں نوں معاف فرما دیندا ہے۔ حضرت جناب سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے آخری حدیث پاک، پھر وقت دے دامن دے اندر مزید گنجائش نہیں، گفتگو کا اختتام کر رہے ہیں۔ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے شعبان دے آخر تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نہ سانوں رمضان دیاں برکتاں دسدے ہوندے سن۔ جویں اسی اج دے جمعے وچ رمضان شریف نو ویلکم کر رہے ہیں نا، استقبال دیاں تیاریاں کر رہے ہیں، اسی طرح نبی پاک علیہ السلام فرماندے ہوندے سن۔ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے نبی کریم علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا، خطبہ ارشاد فرماندیاں فرمایا اے میرے غلاموں شعبان جا رہے ہے، رمضان شریف آن والا ہے، فرمایا رمضان بڑا برکتاں والا مہینہ ہے، ان قریب تواڈے تے برکتاں والا مہینہ آن والا ہے، فرمایا اے رمضان والا مہینہ صبر دا مہینہ ہے تے صبر دا بدلہ جنت ہے، صبر دا بدلہ اللہ تعالیٰ عطا فرمان والا ہے، صبر دا بدلہ بغیر حساب و کتاب تے دتا جائے گا۔ سرکار فرماندے نے اے میرے غلاموں اے بڑیاں برکتاں والا مہینہ آن والا ہے، اے مہینہ ایک دوجے نال ہمدردی کرن دا مہینہ ہے، فرمایا جیڑا بندہ مومن اے دنیا داری واسطے نہیں بلکہ اللہ تعالیٰ نو راضی کرن واسطے دوسرے مسلمان بھائی تو روزہ افطار کرائے گا، کسے دوسرے مسلمان مومن بھائی دی افطاری کرائے گا، فرمایا اللہ تعالیٰ اس نیک عمل دے بدلے افطاری کران والے دے رزق دے اندر بھی برکتاں عطا فرمائے گا، افطاری کران والے دے گناہاں نوں معاف کر دے گا تے اے افطاری کران والے نوں بھی اونا ہی ثواب ملے گا جنہ ثواب اللہ روزہ رکھن والے نوں دے گا۔ فرمایا روزہ رکھن والے نوں جنہ ثواب ہے اونا ہی روزہ افطار کران والے نوں بھی ثواب ملے گا۔ صحابہ کرام علیہم رضوان نے عرض کی تھی یا رسول اللہ جے کسے کول اینا مال نہ ہوئے اینیاں کھان پین والیاں شیواں نہ ہون کہ دوجے نوں افطاری کرا سکے سونیا اونوں کی کرنا چاہیے؟ سرکار مدینہ نے فرمایا اے جس افطاری دا ثواب میں تانوں دس کے ہٹیاں، سرکار فرماندے نے اے او دے واسطے نہیں جیڑا رج کے کھواوے، اے او دے واسطے نہیں جیڑا رج کے پیاوے، بلکہ اے ثواب تے اس بندے نو ملے گا جیڑا ایک کھجور نال کسے نو روزہ افطار کروائے گا، فرمایا اے ثواب تے اونوں ملے گا جیڑا دودھ دے ایک گھٹ دے نال کسے نو افطاری کروائے گا، فرمایا جیڑا چلو پر پانی کسے نو پلائے گا اے ثواب تے اونوں عطا کیتا جائے گا، تے جیڑا کسے نو رجا کے افطاری کرائے گا، فرمایا قیامت والے دن میں مصطفیٰ او دی پاں پھڑ کے اپنے غوث تے لے آواں گا، اپنے ہتھاں دے نال کوثر دے جام پر کے پلاواں گا۔ فرمایا اے ثواب تے اودے واسطے جڑا کھجور کھواوے، جڑا پانی دا ایک چلو بھر پانی پیاوے، دودھ دا ایک گھٹ افطاری واسطے پلاوے، اے ثواب تے اودا ہے، تے جڑا رج کے کھوائے پیائے گا نا افطاری ٹائم کسے روزہ دار نوں، فرمایا میں انہوں برکتاں دیاں گا، میں انہوں یہ دا بدلہ یہ دیاں گا، قیامت والے دن میں اپنے حوض کوثر تے لے آواں گا، اپنے ہاتھ نال کوثر دے جام پر کے پلاواں گا، کوثر دے جام پر۔ کیسی محبت فرمائی نبی پاک علیہ السلام نے، فرمایا یہ دا اول رحمت ہے، یہ دا درمیان بخشش و مغفرت ہے، اور یہ دا آخر جہنم تو آزادی۔ اس واسطے رمضان شریف آن والا ہے، اگلا جمعہ انشاءاللہ العزیز رمضان شریف وچ آئے گا، خوب تیاری کرو، اپنے نفس نال لڑائی دی بھی، اور پکا ارادہ بناؤ کہ انشاءاللہ العزیز جو مرضی ہو جائے اللہ تعالیٰ دی توفیق نال رمضان دے سارے روزے رکھاں گے، رمضان شریف دے اندر کم از کم ایک قرآن پاک ضرور مکمل کران گے، رمضان شریف دے اندر پوریاں تراویحاں پڑھاں گے۔ ایک دو گلاں میں جلدی نال عرض کردا جاواں، اے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جڑا افطاری جلدی کرے گا نا اللہ انہوں ثواب بھی بہت عطا فرمائے گا، افطاری جلدی کرے گا۔ یہ مطلب یہ نہیں کہ کوئی بھی اذان شروع ہوئی تو تسی شروع ہو جاؤ، سمجھ رہے ہو نا، کہ کوئی بھی اذان شروع ہوئی تو تسی افطار، ساڈے بندیاں دا طریقہ پتہ کی ہوندا ہے، جدوں سحری کرنی ہوندی ہے نا
پھر ڈیگتے رہتے ہیں اپنی مسیت کا اعلان، اور پاسے ہو جائے نا تو نیانا نہیں نہیں کھاؤ پیو، اپنی مسیت اعلان نہیں ہویا، تو جدو افطاری کرنی ہوے اتوں بانگ آتی ہوے نا ٹائموں پہلے ہی تو وہ جی اذان ہو گئی شروع کرو جی شروع کرو افطاری، انج نہیں کرنا۔ طریقہ کار یہ ہے جس مسجد دی اذان نال جس مسجد دے اعلان نال سحری کردے ہو اسی مسجد دے اعلان نال تسی افطاری کرو، یہ طریقہ کار۔ انج چلو گے تو ٹھیک ہے، ورنہ پتہ نہیں کنیاں دے روزے آندا بیڑا غرق ہو جاتا ہے۔ سحری ویلے اپنی اذان تے جدو شام دا ٹائم ہوتا، چونکہ فرق ہے نا 1-2 منٹ دا ساڈا، اس واسطے احتیاط یہ ہوئی ہے، جلدی کرن دا مطلب یہ نہیں کہ بہت ہی جلدی کرنی ہے، تے دیر کرن دا مطلب یہ نہیں بھی ستارے نظر آؤ یہودیاں وانگو، جویں یہودی افطاری کرتے ہوئے تارے نظر آؤ گے تے پھر روزہ افطار کریں گے، انج بھی نہیں کرنا۔ لیل دا مطلب ہے جدو دن چلا جائے سورج غروب ہو جائے ادو لیل شروع ہو جاتی ہے، رات شروع ہو جاتی ہے، تو وہی افطاری دا ٹائم ہوتا ہے۔ انشاءاللہ العزیز رمضان شریف دے اندر میرا بھی ایک سلسلہ سوشل میڈیا تے چلے گا، احباب واسطے میں بھی عرض کر دیاں سحری دے ٹائم انشاءاللہ امید تے ہے کہ اسی لائیو سٹریمنگ کریں گے اپنے سوشل میڈیا چینلاں تو۔ میں ایک سلسلہ شروع کر رہے ہیں 27 روزہ دورہ تعلیم القرآن، قرآن پاک دے اندر مختلف موضوعات، آداب معاشرت، کھان پین دے آداب، رہن سہن دے آداب، یعنی اصلاحی پہلو جڑے نے کیونکہ ضابطہ یاد ہے نا، یہ متعلقہ مسائل انشاءاللہ العزیز روزانہ دی ادھے گھنٹے دی کلاس ہوئے گی، میں اتنے کچھ ساتھیاں دے بیٹھن دا بھی انتظام کیتا ہے اپنی رہائش گاہ تے، تو وہ انشاءاللہ سوشل میڈیا دے ذریعے فیس بک تے بھی یوٹیوب تے بھی، فیس بک تے تسی لکھو گے نا غلام حسین گل انگلش پاویں اردو پیج آ جائے گا میرا، اسی طرح یوٹیوب تے چینل آ جائے گا، انہاں دونوں چینلاں تے انشاءاللہ العزیز قرآن پاک دے اندر جتنے مسائل کوشش کریں گے 27 دنوں دے اندر جنی اللہ نے توفیق عطا فرمائی اصلاحی پہلو دے نال آداب معاشرت دے حوالے نال وہ کچھ گلاں بیان کریا کراں گا، احباب جے او دے تے بھی توجہ فرماؤ گے انشاءاللہ اللہ تعالیٰ مزید قرآن نال پیار کرن دی توفیق عطا فرمائے گا۔ یار زندہ صحبت باقی، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔